کنک دے ریٹ the رولا پیا ہویا۔ کسان کہندا کہ مینوں گھٹو گھٹ 5000 روپیہ چاہیدا من the rate, اس توں گھٹ وارے چ نہیں۔ جیہڑے لوک کسانی نال نہیں جڑے ہوئے، اوہناں دا کہنا کہ 2500، 2800 روپیہ کنک the rate ہونا چاہیدا اور گورنمنٹ نے 4000 روپیہ کنک the rate بنھ تا ہے، اس توں پہلاں 4500-4600 روپیہ سی۔ گل کرن دا مقصد ہے کہ تسی دنیا دی کسے وی مارکیٹ دے وچ کوئی چیز خریدن جاندے ہو تاں اوتھے ریٹ اوہناں دی مرضی دا ہوندا۔ تسی کپڑے والے کول کپڑا خریدن گئے تاں اوہنے کہنا، بھاؤ سوٹ 2000 دا، لینا لے، نہیں تاں اگے ہو۔ سبزی والے کول سبزی خریدن گئے تاں اوہنے کہنا، بھائی آلو 60 روپے کلو ای، لینے لے، نہیں تاں اگے ہو۔ تسی کسے ایجنسی توں کھاد لین گئے ہو تے اوہناں کہنا، ریٹ کھاد دی بوری دا 15,000 روپیہ، لینی لے، نہیں تاں اگے ہو۔ اک واحد کسان ہے پنجاب دا، پاکستان دا، جیہڑا اپنی پروڈکٹ the rate آپ طے نہیں کردا، بلکہ کارپوریٹ گھرانے اور سرکاراں طے کردیاں نیں۔ کسان اپنی سال دی فصل یا 6 مہینیاں دی فصل یا 3 مہینیاں دی فصل پکا کے، وڈھ کے، کڈھ کے، چھنڈ کے، پھوک کے، سکا کے، بوریاں چ پا کے تہاڈی 70% معیشت نوں چلاؤن واسطے، تہاڈے شہراں دا ڈھڈ پالن واسطے منڈیاں دے وچ لے کے آؤندا اور تہاڈے پیراں دے وچ لیا کے سٹدا اور اکھاں چ پانی لے کے، ڈھڈ تے ہتھ بنھ کے تہاڈے مرونے منت ہوندا اور سوچ رہیا ہوندا ایہدا ریٹ کی لگے گا اور تہانوں کہندا، لاؤ ایہدا ریٹ کی لاؤندے ہو؟ اور تسی اپنی مرضی دے نال، نخریاں دے نال ریٹ لاؤندے ہو۔ کدی کہندے ہو ایہدے وچ مٹی ہے، کدی کہندے ہو گلی ہے، سکی ہے، دانا بریک ہے۔ گل کرن دا مقصد ایہہ ہے کہ 4000 روپیہ کنک the rate کڈھیا تے کسان نوں بچدا کی ہے؟ 4000 روپیہ ریٹ ہووے، 40 من کلے دی اوسط ہے، 50 من یا 55 من اوسط اوتھے آؤندی ہے جتھے یا تاں نصیب چنگے ہون یا بندہ وچ پٹھا اوہ کنک دے وچ نچیا ہووے نا، فیر 50-55 من اوسط جھڑدی آ۔ عموماً جیہڑی ہے 40 من ہوندی ہے، جتھے 40 من آ اوتھے لکھ روپیہ، 1.5 لکھ، 2 لکھ روپیہ ٹھیکہ وی چلدا۔ ہن 40 من اوسط ہے، 4000 روپیہ ریٹ ہے، 1,60,000 دا کلہ بندا۔ ہن 1,60,000 روپیے دے وچوں خرچے کرنے شروع ہو جائے، پچھے بچدا کی آ؟ 1,60,000 روپیے دے وچوں سب توں پہلاں تسی 15,000 ڈی اے پی دا کڈھو، پچھے بچدا 1,45,000 روپیہ۔ تے جس بندے نے سوچیا ہویا کہ میں 40 من یا 45 من، 50 من اوسط لینی آ، تاں تن کھاداں ضرور پاؤندا۔ پچھے یوریا، نائٹرو یا گوارا، جیہڑی سانوں بلیک دے وچ 5500، 7000 دی لبھدی رہی ہے، تسی 20,000 روپیہ اوہناں دوواں کھاداں دا کڈھ لو تے پچھے بچدا 1,15,000 روپیہ۔ ہن 1,15,000 روپیے دے وچوں تسی 5000 روپیے دا چھے دا بی کڈھ لو، پچھے بچدا 1,10,000 روپیہ۔ 10,000 روپیے دے وچوں سپرے دے پیسے کڈھ لو، تیلے دی، گند دی، دانا موٹا کرن دی، پٹاش پٹوش اور کرن والے بندے دی دیہاڑی کڈھ لو، 10,000 روپیہ کلہ اوہ لے جاندا، پچھے بچدا 1 لکھ روپیہ۔ ہن 1 لکھ روپیے دے وچوں تسی 8000 دے پانی کڈھ لو، 1500 روپیہ گھنٹہ پانی ہے اور کلے نوں چار توں پنج پانی لگدے، ہن بندے چھ چھ وی لاؤندے پئے نیں۔ 8000 روپیہ تسی ایہہ کڈھ لو، پچھے بچدا 92,000 روپیہ۔ ہن 92,000 روپیے دے وچوں تسی 12,000 روپیہ کلے دی وڈھائی تے کڈھائی کڈھو۔ ہارڈویسٹر والا 3 من دانے لیندا، 4000 دے حساب نال 12,000 روپیہ بندا۔ ایتکی ویکھو کی نواں ریٹ نکلدا۔ سو 12,000 اوہ گیا، پچھے بچ گیا 80,000 روپیہ۔ ہن 80,000 روپیے دے وچوں 7000 روپیہ تسی کڈھو ایہدی بجائی، ٹریکٹر دا تیل اور اوہدا رینٹ، 2500 روپیہ کلے دی جیہڑی سیند اے اوہ لیندے نیں تے 80,000 روپیے توں 7000 گیا، پچھے بچ گیا 73,000 روپیہ۔ ہن 73,000 روپیہ 6 مہینیاں دی فصل ہے تے اُتے ٹھیکہ لا لو لکھ روپیہ تھوڑے توں تھوڑا، تے 6 مہینیاں دا ٹھیکہ کڈھو، نکلدا 50,000 روپیہ لکھ دے حساب نال تے پچھے بچدا 23,000 روپیہ۔ ہن 23,000 مینوں دسو، اج دے ٹائم دے وچ مزدور دی تنخواہ وی نہیں ہے۔ مزدور وی جیہڑا ہے اوہ وی اپنا مہینے دا 25 توں 30,000 روپیہ تنخواہ لیندا ہے۔ سانوں تے 10,000 مہینہ وی نہیں بہندا۔ 6 مہینیاں دی فصل آ، 6 مہینیاں وچ سانوں کنک دے وچوں کلے چوں 10,000 روپیہ وی نہیں بچدا۔ اگر میرے حساب نال 23,000 روپیہ میں چھماہی دا کلے پچھے بچاؤندا پیاں، تسی باقی خرچیاں دے وچوں 1000، 1000، 500-500 روپیہ گھٹاؤندے لگے ہو، تے 7000 روپیہ بندا۔ 7000 23,000 چ پاؤ تے 30,000 روپیہ بندا۔ ہن چھماہی پچھے اگر اک کلہ 30,000 روپیہ دیندا پیا، کسے کول کنک 5 کلے، 7 کلے، 8 کلے، تاں 30-30 ہزار روپیہ اکٹھا کر کے اوہدے کول چھماہی پچھوں 2.5 لکھ، 2 لکھ یا 3 لکھ روپیہ اوہدے کول آؤندا۔ اگوں مہنگائی اینی آ، گھراں دے وچ سو لوڑاں ہوندیاں نیں کساناں نے۔ کسے نے اپنی دھی ویاہنی ہے، کسے نے اپنا پت ویاہنا، کسے نے بینک دا قرضہ لاہنا، مرنے پرنے، ویاہ شادی، سارا کجھ بھگتنا پیندا۔ تسی رضائیاں دے وچ بہہ کے ہیش ٹیگ چلا کے کنک the rate گھٹ کرن دی منگ تاں کردے پئے۔ اگر تسی ساڈی آواز بنو، سانوں وی پتہ ہے مہنگا، تسی نہیں خرید سکدے، مزدور بندے، اسی وی مزدور ہاں، کسانی وی مزدوراں دے وچ آؤندی، کسان وی کوئی لینڈ لارڈ یا شاہوکار نہیں ہیگے۔ ہاں، اگر تسی ساڈی آواز بنو، تسی ڈی اے پی کھاد دی منگ کرو کہ بھائی اوہدا 15,000 روپیہ ریٹ آ، اوہنوں 5000 روپیہ کیتا جاوے۔ یوریا جیہڑی اسی بلیک دے وچ 5500 دی لئی آ، اوہدا ریٹ 2400، 2500 روپیہ کیتا جاوے۔ نائٹرو سستی کیتی جاوے، سپریواں سستیاں کیتیاں جاون، بی سستے کیتے جاون، بجلی سستی کیتی جاوے، ڈیزل سستا سستا کیتا جاوے، ٹیوب ویلاں نوں سبسڈیاں دتیاں جان۔ تے بھائی سانوں وی نہیں دکھدی کنک، 2200 روپیہ کر دیو چاہے 2000 روپیہ کر دیو۔ بھائی سانوں تسیں اودھروں وی مار رہے او، تسیں سانوں ایدھروں وی مار رہے او۔ تے خدا دا خوف کرو، دنیا اپنے کسان نوں بوسٹ کردی اے، تسیں اپنے کسان نوں مار رہے او۔ دنیا نوں جس شعبے دے وچوں زیادہ انکم آؤندی ہووے، زیادہ معیشت آؤندی ہووے، دنیا اس شعبے نوں بوسٹ کردی اے، اتے لے کے جاندی اے۔ اور تہاڈی 70% معیشت جیہڑی اے اوہ کسانی اے، اور تسیں اپنے ہی کسان نوں مار رہے او۔ سو مہربانی کر کے میری گزارش اے عوام دے اگے وی کہ کسان دے حق دے وچ بولو، اور گورنمنٹاں نوں وی میری گزارش اے کہ کنک the rate گھٹو گھٹ 5000 روپیہ بنھو تاکہ سانوں وی کچھ